کہ مسلمان ساڈے تے حملہ کرنے والے نے. انہیں مکے اندر پیغام کلایا کہ ابو جہل نو جا کے پیغام دیو کہ مسلمان ساڈے مال تے حملہ کرن لگے، اور اگر انہوں نے حملہ کر دیتا تے تواڈے پلے کچھ نہیں جے رہنا، تے جلدی جلدی کر کے بدر مدینہ وا شام وا تر پاؤ، ساڈی مدد واسطے آ جاؤ. ہن جڑا بندہ پیغام لے کے جان والا سی وہ بھی بڑا ہوشیار بندہ سی. انہیں مکے دے باہر اپڑ کے اپنا کان ٹک لیا اور اپنے کپڑے پھاڑ لے تاکہ پتہ لگے واقعی کہ مسلمانہ سانو مار کے کلایا ہے. حضرات ابو جہل نے کمپنی جو تو پتہ لگا، انہیں اعلان کر دیتا بھائی اساں جنگ واسطے جانے ہیں. حضرات 1000 بندہ، کتنا؟ 1000 کافر اسلام کے خلاف اٹھ کھڑا ہوا، جنہاں کو تلواراں بھی نے، جنگی ساز و سامان بھی ہے، اور 100 اونٹ انہاں نال رکھ لیا کہ جدے وچ صرف انہاں نوں ذبح کر کے کھان واسطے رکھیا، اور رقص و سرور دیا محفلہ سجان واسطے عورتاں نوں نال لے لیا، شراب لے لی، اور وہ قافلہ لے کے تر پے. ادھروں مصطفیٰ دے غلاماں نے بھی تیاری پڑ لی. حضرات 313 مسلمان، روایتاں اندر آتا 3 گھوڑے یا 2 گھوڑے، 70 یا 80 اونٹ تے 6 زرہ تے کھان واسطے کچھ بھی نہیں. کھجورا نے تے رمضان المبارک دا مہینہ ہے، روزہ رکھ کے مصطفیٰ دے غلاماں نے نبی دے دین واسطے اپنی قربانیاں پیش کیتیاں. حضرات ادھر قافلہ تیار ہویا، ادھر مصطفیٰ جان رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا بلال آج جا کے ذرا مدینے دی گلیاں ایک صدا بلند کرو کہ جیڑا جیڑا رب دے رسول دے دین تو اپنی جان وارنا چاہتا ہے آج مصطفیٰ نو یاد پہ فرما دے. اور بس کہیے ذرا سبحان اللہ. حضرات دی وقار توجہ کرو. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ مدینہ پاک دی گلی چاہے صداواں لاندے نے. حضرات حضرت بلال صداواں لاندے لاندیا ایک گھر دے دروازے دے اگوں گزرے. ایک بی بی جدا خاوند فوت ہو گئے، جدے 2 پتر نے جنہاں دا نام ہے حضرت معاذ تے حضرت محفظ رضی اللہ تعالیٰ عنہما. حضرت دی وقار بی بی نے جدو حضرت بلال دی سریلی آواز سنی کہ مصطفیٰ مجاہدین جو دین واسطے حلقہ پہ دے رہے نے، حضرات اس بی بی دی اکھاں وچ ہنجو آ گئے. پتر بول کے اندر اماں اے رونی کیوں ہے؟ مائی صاحبہ بول کے اندر شہزادیو اج تواڈے باپ دی مینوں یاد آ رہی ہے، اج تواڈا باپ زندہ ہوندا میں بھی سر لا کے نبی دے دین واسطے بھیج دیندی. جدوں تواڈا باپ لڑدے لڑدے شہید ہو جاندا پھر لوکی مینوں شہید دی بیوی کہندے. حضرات حضرت معاذ تے حضرت محمد رضی اللہ تعالیٰ عنہما آپ فرماندے نے امی گھبران دی لوڑ کوئی نہیں، تو سانو اجازت دے دے اسی نبی دے دین تو قربان ہو جانے ہاں. کل قیامت والے دن تینوں لوکی شہیداں دی ماں کہن لگ پڑ گے تے بچے بول کے آندے نے اماں کل قیامت والے دن سیدہ زہرا پاک امام حسن و حسین دے خون نال لتھڑے ہوئے کپڑے دے کے آن گیاں تے آکھن گیاں مولا میرے پتراں نے تیرے دین تو جان قربان کیتی، اما اوتھے تو ساڈے کپڑے بھی لے کے آ جائیں تے تو ہی عرض کری مولا میرے پتراں نے بھی نبی دے دین تو جان قربان کیتی ہے. حضرات ماں خوش ہو گئی، ماں متھا چومیا، ماں بول کے شہزادیو جاؤ جا کے نبی دے دین تو قربان ہو جاؤ. حضرات دی وقار شہزادے بول کے آنے ہوں گے اماں ہن جان جاندی ہے چلی جے پر نبی دا دتا ایمان نہیں جائے گا. تے بول کے آنے اماں قبولیت دیاں کڑیاں نے اے وقت قبولیت والا کاش آنکھ لگ جاوے بس لگ جاوے پھر لگ جاوے مدینے دے ماہی دے چہرے تے لگ جانی چاہیے. حضرات عرفان دے سلطان باہو رحمت اللہ نے اسی گل دا ترجمہ کیتا. آپ فرماندے نے اے تن میرا
اتنا ڈٹھیا مینو پھر بھی صبر نہ آوے تے میں ہور کدے سب تو پہلا چٹی داڑھی والا بابا حضرت ابو بکر صدیق کھڑے ہو گئے با صدیق تیری صداقت تو قربان جاواں جے خلافت دی گل ہے تاوی تیرا پہلا نمبر ہے تے جے دین تو جان دین دی گل ہے تاوی پہلا نمبر ہے جے مال قربان کرن دی گل ہے تاوی پہلا نمبر لے گئے ہے حضرات حضرت ابو بکر صدیق کھڑے میری سرکار فرمایا ابو بکر تو بیٹھ جا مینوں پتہ ہے تیریاں وفاواں کو سانو بھولیاں نہیں تو سفر وچ ساڈے نال حضر وچ ساڈے نال غار وچ ساڈے نال تے انشاءاللہ مزار وچ بھی ساڈے نال میری سرکار نے تائیں تے فرمایا کہ کائنات والو کل مسلماناں دے کل مومنین دا حق میں ادا کر چھڑیا پر ابو بکر دا حق میں قیامت والے دن ادا کر چھڑنا ہے سرکار فرمایا ابو بکر تسی بیٹھ جاؤ مینوں تہاڈا پتہ ہے حضرات دوجا مجاہد کھڑا ہویا جدا نام عمر بن خطاب ہے جنوں ویکھ کے شیطان میری پڑھ لیندا ہے حضرات حضرت عمر بن خطاب کھڑے ہوئے نا سرکار فرمایا عمر تو ہی بیٹھ جا تیرا بھی سانو پتہ ہے جن نے رب کو مانگ کے عمر نو لیا ہوئے انہیں بے وفائی نہیں کرنی حضرات نبی کا تیسرا غلام کھڑا ہویا حضرت مقداد رضی اللہ تعالیٰ انصاری صحابی عرض کرتے ہیں سونیا جب میری گل میرے کو پوچھو کہ اسی حضرت موسیٰ پاک دی قوم نہیں اسی بنی اسرائیل دی قوم نہیں جنہ دے ناخن بھی وڈے نہیں ہوندے جنہ دے جسموں تے بدبو بھی نہیں ہوندی جنہ دے وال بھی نہیں وڈے ہوندے جنہ دا لباس بھی قد دے مطابق ود ہے جنہ نو رب نے منو سروریاں نعمتاں دتیاں تے جدوں رب نے آکھیا جنگ کر رہی ہے اس قوم نے آکھیا اسی اللہ جانے اللہ دا نبی جانے اسی جنگ نہیں کرنی عرض کیتی سونیا اسی موسیٰ دی قوم نہیں کہ جڑے آکھاں گے اللہ جانے اللہ دا رسول جانے سونیا جے تساں حاضر کر دتے ہن جان جاندی ہے جائے محمد دے ایمان نہیں جانا چاہیے جان جاندی ہے چلی جائے پر تہاڈا دتا ایمان تے نہیں جانا چاہیے ایک اور غلام نے حضرت سعد رضی اللہ تعالیٰ کھڑے ہو گئے عرض کرتے ہیں سونیا تسی تے گل بدر دی کردے ہو تسی تے گل بدر دی کردے ہو بدر دا میدان تے اے کھلوتا ہے سونیا تسی تے گل بدر دی کیتی آقا جی حکم کرو اسی سمندراں وچ بھی گھوڑے پا دیاں گے بدر تے اے کھلوتا ہے سونیا تسی گل سمندراں دی بھی کرو جے سمندراں وچ گھوڑے پان نو آکھو گے اسی سمندراں وچ پا داں گے سونیا بدر دا میدان تے آ کھلوتا ہے حضرات دی وقار توجہ کو حضرت معاذ تے حضرت محفوظ ایک بڑا بھرا ہے ایک چھوٹا بھرا ہے سرکار نے فرمایا چھوٹے نو سرکار نے سلیکٹ نہیں کیتا بڑے نو پسند کر لیا سرکار نے فرمایا بڑیا تو جنگ تے جائے گا چھوٹے نو آکھیا تینوں جنگ تے جان دی اجازت نہیں ہن ہووے نبی دا عاشق
حضرات وقار حضرت معاذ محافظ رضی اللہ تعالیٰ عرض کرتے ہیں سونیا جنگ اندر کدی عمرہ نہیں ویکھیاں جاندیاں قد کاٹ نہیں ویکھے جاندے سونیا جنگ اندر تے طاقت ویکھی جاندی ہے کدے اندر کنا زور ہے عرض کرتے ہیں سونیا میرا بڑا ویر ہے آؤ ذرا دن میں کشتی کرنا جے میں جت جاواں پھر مینوں بھی جنگ تے لے جایا جے میں ہار جاواں مینوں ایتھے چھڑ دیا جے میری سرکار مسکرا پہ میرے آقا فرمایا غلامو سارے اکٹھے ہو جاؤ آج سار رل کے دعا ویراں دی کشتی ویکھنی ہے اللہ دی طرفوں جبریل آئے سنا دے سلام پیش کیتا نال عرض کردے نے سونیا رب پیا فرماندا ہے دوویں ویراں دی کشتی اج اسی آپ ویکھ لینی حضرات دی وقار توجہ کرو دوویں ویر لڑتے پے نے حضرات ہن پنجے پے گئے جدوں وڈے ویر دا چھوٹے ویر نال مقابلہ چہرہ قریب ہویا چھوٹا ویر بول گیا نے وڈے ویرا مینوں پتہ تیری طاقت زیادہ ہے پر ایک گل سن لے تو تے پہلے ہی نگاہ مصطفیٰ وچ آ گیا ہے اج ایک واری میرے کول ہار جا میں بھی نبی دی نگاہ چ آ جاؤں گا کیونکہ مٹی کا ہوں میں تھے اللہ عشق کے بازار میں مٹی کا ہوں میں پیالہ عشق کے بازار میں آ گیا ہوں شکتم نگاہ یار میں آج کبھی بول گئے بڑے میرا تو بالکل اج ہار جاؤ میں بھی نگاہ مصطفیٰ اندر فٹ آ جاؤں حضرات جو نکے ویر نے تال آیا بڑا ویر زمین تے آیا چھوٹا ویر سینے تے کھڑا ہو گیا صحابہ بول گئے نے واہ بھائی واہ ہے چھوٹا ہے پر کمال وڈے کیتے نے میری سرکار مسکرا پہ میرے آقا فرمایا چلو ہن تسی دوواں نے جانے حضرات اکھاں وچ ہنجو آ گئے میری سرکار فرمایا روندے کیوں ہاتھ جوڑ کے عرض کیتی سونیا اگے بڑا سلیکٹ ہوئے اج چھوٹا بھی مصطفیٰ نو پسند آ گیا ہے نالے سونیا رونے اس وجہ نال اج اپنی ماں نال کیتا وعدہ وفا ہو گیا اپنی ماں نال کیتا وعدہ وفا ہو گیا تے بول کے آن گے کیا پیش کریں تجھ کو کیا چیز ہماری ہے کیا پیش کریں تجھ کو کیا چیز ہماری ہے آقا یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے سرکار دے غلام تیار ہو گئے عشق والے دی مثال کوئی نہیں ہوندی سرکار دے غلام بیٹھی تے بڈڑی جی مائی آ گئی عرض کرتی سونیو اپنے کسی غلام نوں میرے کول کرایا سرکار نے غلام نوں کرایا مائی نے کپڑے دے وچ کوئی شے بیٹھی تے سرکار دی بارگاہ پیش کی عرض کرتی نے سونیا اینو قبول فرما دو ہن روایت تے چاہندا او شے کیڑی ہے مائی نے اپنی چٹیا کٹی اپنی گت کٹی یا جڑے وال لتھدے نے بیبیاں وال سنبھال کے رکھدی نے مائی نے اس وال دی بنائی رسی تے سرکار دی بارگاہ پیش کر دیتی میری سرکار مسکرا پہ میرے آقا فرمایا ماں اے جنگ وچ والاں دی لوڑ نہیں تلواراں دی لوڑ ہوندی ہے مائی بول کے آندی سونیو مینوں بھی پتہ ہے اے والاں دی حیثیت کچھ نہیں پر کتنے کم آ جان گے کل قیامت والے دیہاڑے دا مول پی جانا ہے سرکار فرمایا کیویں عرض کر دیا سونیا جدوں کل قیامت والے دیہاڑے رب دی بار تے صدا آنی ہے اوے جنہاں نے یوسف دا مول لایا ہے او سارے ہی باہر آ جاؤ سونیا مائی بھی باہر آئے گی جنہیں اپنی ہڈی دا مول لایا سی تے سونیا جدوں جنگے بدر دے مجاہدین نو آواز پہنی ہے وہ جنہاں اپنا مال جنگے بدر واسطے دیتا ہے سونیا میں مائی دا نام بھی اتھے آ جانا ہے میرا بھی مال اتھے آ جائے گا مینوں پتہ ہے سونے اس چھٹی میں اس والا نے کی کام کرنا ہے پر سونیا
جے تساں قبول کر لیا کل قیامت والے دیہڑے یوسف علیہ السلام دی مائی دا مول پی جانا تے میرا بھی مول پی جانا ہے۔ حضرات نبی کریم علیہ السلام دے غلام تیاری کر رہے ہیں تو جدو مکہ چو نکلے نے نا تو یہودی پتہ کی کرتے ہیں مذاق اڑاتے ہیں کہنے لگے نہ تلواراں نے نہ جنگی سامان ہے تانوں کدا مان ہے محسوس کر کے کہہ چھڑیا کرو سبحان اللہ۔ حضرات او یہودی آندے نے تانوں کدا مان ہے صحابہ آندے نے سانوں نہ تلواراں دا مان ہے سانوں کھانے دا مان ہے نہ جنگو جدال دا مان ہے سانوں تے رب تے سونے رسول دا مان ہے۔ تے صحابہ کرام عرض کردے ہون گے مجھے دنیا والو سرکار نے جھنڈا دیتا حضرت علی پاک دے آتے حیدر قطار جھنڈا لے کے میدان جنگ چاہے نا ہن کافراں پتہ کیتا انہاں جلدی جلدی آ کے اونچی جگہ مڑ لے اونچی جگہ قبضہ کر لیا ہن تھلے ریتلی زمین اونچی جگہ تو نہ قبضہ کیتا دھیان دینے ہن لگے گا نا پتہ انہاں تے رکھیا روزہ تلواراں بھی کوئی نہیں سامان بھی کوئی نہیں لک پتے جانے نہیں پر انہاں نوں نہیں پتا وہ جس قافلے دی قیادت آمنہ دا لال کرے انہوں کون کنڈ لوا سکتا ہے۔ حضرات تسی نہیں سبحان اللہ بولو تے مرضی تہاڈی تو ساڈے علم مروانا روزہ رکھا کے حضرات جس لشکر دی قیادت علامہ خادم حسین رضوی کرے رب فیض آباد چ کنڈ نہیں لگن دیندا تے جس کربلا دے اندر حسین ابن علی قیادت کردے ہون گے رب دی کنڈ کیویں لگن دے سکدا ہے۔ جس حسین ابن علی دی کنڈ رب نہیں لگن دیندا اس نبی دے نواسے دی کنڈ نہیں لگن دیتی تے نانا مصطفیٰ آمنہ دے لال محبوب رب کردگار آمنہ دے لال جس کا قافلے تے قبیلے دی قیادت کردے ہون گے رب اس قافلے دی کنڈ کیویں لگن دے سکدا۔ فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے ارے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ یہ کافر جنیاں مرضی پھوکا مار لین وہ شمع نہیں بجھا سکتے کیونکہ اس شمع دی حفاظت کرنے والا میرا خدا ہے۔ گرامی قدر حضرات جدوں پہنچے نا تے ویکھیا کافر خیمے لائے نے چیف سرکار کے صحابہ کرام نے خیمے لائے نا تے ریتلی زمین ہے صحابہ پریشان ہوئے عرض کرتے نے سونیا ریتلی زمین ہے پیر لانے تے پیر تلک جاندے میری سرکار فرمایا تسی ٹینشن نہ لو تسی سکون نال سو جاؤ کیسی گل ہے جنگ ہو رہی ہے تے 313 کے مقابلے 1000 ہے سرکار فرمایا تسی سو جاؤ حضرات صحابہ بھی سو گئے علی پاک بھی سو گئے تے پیر باہو دا قلم تڑپ اٹھیا تسی تڑپے ہی نہیں تو پھر میں کیویں سنا دے تڑپ کیا اپنی طرح سبحان اللہ حضرات دی وقار پیر باہو رحمتہ اللہ علیہ فرمان نے ایک جاگن ایک بارش ہوئی کہ کافر پے پے تلکن اچھی جگہ چڑھ گئے تے پے تلکن تے نبی دے غلاموں واسطے ریت ہو گئی سخت بن گیا فرش این لینٹر پیا ہوا جناب کمال ہو گیا تے نبی دے غلام فرماندے اساں ٹوئے کھود کے پانی سٹور بھی کر لیا تے کافر اڈ اڈ وجن تلکنی جو ہو گئی تے کافراں دا پائے پلٹ گیا حضرات میرے سرکار ساری رات ستے نہیں تے جدوں صبح ہوئی نا جنگ بدر ہونی سرکار میدان بدر وچ گئے صحابہ فرماندے سرکار نے دائرے لائے نشان لائے فرمایا غلامو ایتھے ابو جہل تڑفے ایتھے عتبہ ڈگے گا ایتھے شیبہ دی لاش تڑفے گی صحابہ فرماندے رب کعبہ دی قسم ہے جدوں جنگ مکی نا اسی ویکھ کے حیران تے پریشان ہو گئے جتھے جتھے مصطفیٰ نے جس کافر دا نام لے کے جگہ تے نشان لایا رب کعبہ دی قسم ہے وہ کافر اوتھے ہی آ کے مریا نعرہ رسالت نعرہ حیدری
انہوں نے علم ہی کسی گل کا نہیں سی معاذ اللہ ہیں ایک گل یاد رکھیا جے قیامت والے دن بخشش بھی تاں ہی ہونی ہے جے اج ایتھے کیتا ہویا کہ مصطفیٰ نوں ساڈا پتہ ہے تے جے ایتھے آ کے پتہ ہی کچھ نہیں تے اوتھے انہاں بھی کہنا تیرا بھی پتہ کوئی نہ تے جے ایتھے آ کے نہ سونے ہو اسی تواڈے نوکر انہاں آکھنا سانوں پتہ ہے تو ساڈی نوکری کردا رہیا ساڈے نام دا حکم ماردا رہیا رات آئی تے سی بولیاں نے بھروسے حشر شفاعت کریں گے چن چن کر بھروسے حشر شفاعت کریں گے چن چن کر اگر ہوا یہ عقیدہ حضور جانتے ہیں اور کہاں مریں گے ابو جہل عتبہ و شیبہ کہاں مریں گے ابو جہل عتبہ و شیبہ کہ جنگ بدر کا نقشہ حضور جانتے ہیں اگلا واقعہ بڑا محبت بڑا ہے جو تسی محبت میں کو سبحان اللہ تو سنا دیتے ہیں نہیں تو پھر قضا کر لیں گے تو پھر ادا کر لیں گے حضرات نبی پاک سرکار نے فرمایا صحابہ صفاں سیدھیاں کرو سرکار دے غلام نے حضرت سواد رضی اللہ آپ دا پیٹ مبارک تھوڑا پالا ہے تے صف جو آپ دا پیٹ باہر آیا تے سرکار نے چھڑی مار کے فرمایا سواد صف سیدھی کر لیکن وہ کیا دینا الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھیں بند کرتے ہیں دیدار کے واسطے دیدار اکھا کھول کے ہوندہ ہے پر دیوانے جڑے مصطفیٰ دے وہ اکھا بند کر کے مصطفیٰ دا دیدار کر رہے ہیں حضرات دی وقار میرے آقا فرمائے سواد بند صاف سدھی کرو حضرات جدو چھڑی بجی غلام صاف سے باہر آ گیا تے سرکار دے بارگاہ چادروں کے عرض کرتے سونیا میں تھوڑے کو بدلہ لینا ہے حضرات میری سرکار فرمایا کس گل دا بدلہ عرض کی سونیا تساں چھڑی ماری ہے مینوں تکلیف ہوئی سونیا میں اس گل دا بدلہ لینا ہے حضرات صحابہ کرام دی چیخاں نکل گئیاں کول کے آندے نے سواد موقع ویکھ جنگ دا وقت مصطفیٰ پریشان نے تو اپنے بدلے دیاں گلاں پہ کرنے حضرت سواد بول کے آندے نہ بھئی نہ میں بدلہ لے کے رہنے میرے آقا فرمایا غلامو کوئی گل نہیں جینے بدلہ لینا میں محمد بدلہ دے کے جاؤں گا حضرت وقار سرکار بیٹھ کے میرے آقا چھڑی پکڑائی میری سرکار فرمایا غلام لے چھڑی مار اپنا بدلہ پورا کر لے حضرات نبی دا غلام سرکار دا طواف بیا کرتا ہے پر چھڑی نہیں مار دا میرے آقا فرمایا غلام چھڑی کیوں نہیں مار دا عرض کر دے سونے جدو تسا چھڑی ماری میرے پیٹ تو کپڑا چکے ہویا سی سونے ذرا قمیض مبارک چکو نا جسم انور وکھاؤ نا جسم انور دے وکھنا چاہنا حضرات رون دا منظر صحابہ کرام دیاں چیخاں نکل رہی نے یہ سواد مارے گا مصطفیٰ نو تکلیف ہوئے گی حضرات سرکار نے اپنی قمیض مبارک چکی جسم مبارک نظر آیا حضرات میرے آقا فرمایا سواد مارتا کیوں نہیں بدلہ لے لے حضرات چھڑی تھلے سٹی مصطفیٰ دے جسم نو جبھا مار لیا میرے آقا فرمایا غلام اپنا بدلہ پورا کر لے ہاتھ جوڑے عرض کیتی سونیا میری کی مجال ہے میں تھوڑے کو بدلہ لے لوا میرے آقا فرمایا غلام فرج کیوں کیتا ہی عرض کیتی سونیا تھوڑا فرمان سنے تو سا فرمایا جدا جسم محمد جسم نال ٹچ ہو جائے چھو جائے مس ہو جائے اللہ ادھر جہنم دی آگ حرام فرما دیندے سونے پتہ نہیں جنگ تو واپس ہونے کہ نہیں آنا میرے عشق نے آکھیا سواد اج موقع چنگائی مصطفیٰ دے جسم نال جبھا مار لے اللہ تیرے تے جہنم دی آگ نو حرام کر دے مصطفیٰ دے جسم نال
ذوق ہے رات دی وقار جدو یہ گلاں ویکھیے تے پھر کوئی گل دینا چاہنی عشق کردا اے اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا عشق کردا اے اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا جتھے جاوے جھکا دے دیا عاشقی دا سر نہ کعبہ تے نہ گھر بناوے نبی کریم علیہ الصلوۃ والسلام سرکار سر انور نو سجدے وچ رکھے تے میری سرکار طویل سجدہ فرمایا حضرات وقار سرکار سجدے اندر سر انور رکھیا حضرت ابو بکر صدیق چادر مبارک نو بار بار کندھیاں تے رکھدے نے بار بار چادر تھلے تشریف لے کے آوندی ہے تے میری سرکار اللہ دی بارگاہ چ عرض کردے نے اے میرے مولا اے 313 لے کے آ گیا میرے مولا جے اج تو ساڈی مدد نہ کیتی تیرا نام لین والا بھی کوئی نہیں لینا تے حضرات مصطفیٰ اللہ دے ذکر دیاں تسبیحاں جپدے نے تے سرکار آندے نے یا حیو یا قیوم یا حیو اللہ دے ذکر سے خلاف کوئی نہیں نا مرد کا ہو یا حیو یا قیوم یا حیو یا قیوم یا حیو یا قیوم یا حیو یا یا حیو یا قیوم یا حیو آواز گونجے رمضان دا مہینہ روزہ رکھے حضرات رمضان چ ایک نیکی دا ثواب 70 گنا تے جمعہ مبارک اندر ثواب ادا دیتا جاندا مل کے پڑھو یا حیو یا قیوم قیوم یا حیو یا قیوم یا حیو یا قیوم چہرے تے لبوں تے مسکراہٹ لیا کر ہم دا ذکر کرو یا حیو یا قیوم یا حیو یا قیوم یا حیو یا قیوم یا حیو یا قیوم یا حیو یا حضرات میرے مصطفیٰ اللہ کا ذکر کر رہے ہیں عرصہ تے مروزہ پیش کر رہے ہیں حضرات کردے ٹھنڈی ٹھنڈی ہوا چلن لگ پئی سرکار ویکھیا جبریل آ گئے جبریل آ گئے 1000 فرشتہ نال لے کے آئے میرے آقا فرمایا جبریل کدھر آئے ہو عرض کیتی سونیا تہاڈی مدد کرنا گئے حضرات تھوڑی دیر گزری پھر ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں چل پئیاں حضرات حضرت میکائیل آ گئے 3000 فرشتہ نال لے کے آ گئے میری سرکار فرمایا کدھر آئے ہو عرض کیتی سونیا رب نے 3000 فرشتہ جلا چھڑے جاؤ جا کے میرے نبی دے غلاماں دی اج تساں مدد کرنی ہے حضرات تھوڑی دیر گزری ٹھنڈی ہوا چلی حضرت اسرافیل آ گئے 5000 فرشتیاں دی فوج لے کے آئے میرے آقا فرمایا تسی کدھر آئے ہو عرض کیتی سونیا پہلا 1000 پھر 3000 ہن رب نے 5000 فرشتہ تہاڈی مدد واسطے بنا چھڑے حضرات تھوڑی دیر گزری ٹھنڈی ٹھنڈی ہوا چلی حضرت اسرائیل علیہ السلام آگے ملک الموت علیہ السلام آئے حضرات کوئی فرشتہ نال نہیں کلے ہی آگے میرے آقا فرمائے اسرائیل آج کلے ہی آگے عرض کیتی سونیا میں تھوڑے وال نہیں آیا میں تے کافران دیا جانا کٹن آ گیا فرشتے بھی لے کے آؤندے
پر اج آئے اسی انہاں والے پاسے اج انہاں دی جاناں کٹ کے لے جان یار حضرات فرشتیاں دی امداد آئی جنگ واسطے کفار کی طرف 3 عتبہ شیبہ تے ولید یہ 3 انہوں نے اپنے جرنیل کٹ کے انہاں رکھے آکھن لگے محمد مصطفیٰ انہاں دے مقابلے وچ کسے نوں کراؤ سرکار نے اپنے 3 غلاماں نوں حکم ارشاد فرمایا حضرت عبداللہ بن رواح حضرت عوف اور حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہم نو حکم ارشاد فرمایا جاؤ جا کے انہاں نوں ذرا دس کے محمد عربی دے غلاماں دا کی کمال ہوتا ہے کہ جب یہ پہنچے نا تے ابو جہل آکھن لگا لے تسی انصاری ہو مہاجرین وچوں انہاں کہے اسی انصاری ہاں انہاں کہے اساں بکریاں چران والے نال نہیں لڑنا ساڈی توہین ہے کہ اسی بکریاں چران والے نال لڑیے جاؤ جا کے محمد مصطفیٰ نوں آکھو کوئی مہاجرین وچوں کلاؤ جڑے مکے دے رہن والے نے پتہ لگ گیا جو مکے والے دا پیڑ مکے والے نال پے گیا حضرات جو سرکار دی بارگاہ چ سرکار نے فرمایا لو پھر تیار ہو جو ہن اللہ دا بھی شیر آئے گا تے محمد عربی دا شیر بھی آ جائے گا شیر علی المرتضی شیر خدا تے محمد مصطفیٰ دا شیر حضرت امیر حمزہ رضی اللہ عنہ شیر تے حضرت نبی پاک علیہ السلام دے کور غلام حضرت عبیدہ بن حارث رضی اللہ تعالیٰ عنہ یہ 80 سال دا بابا ہے جڑا جنگ بدر وچ گیا ہے تے جدوں مقابلہ شروع ہے نا حیدر کرار نے حیدر کرار دا مقابلہ پیا ولید نال تے حیدر کرار تے جدوں حملہ کیتا نا حیدر کرار نے وار ٹکیا تے آپ فرمایا کہ لے بھئی تیار ہو جا ہن حیدری وار آن لگا سبحان اللہ اون جڑا کرنا سی کرتا ہن حیدر دا وار برداشت کری حضرات مولا مرتضی نے وار کیتا سر تن تو جدا کر کے رکھ چھڑیا حضرت امیر حمزہ نے شیبہ نوں قتل کیتا تے حضرت عبیدہ بن حارث کے بزرگ سن ظاہر جی گل وڈیرا وڈیرا ہوندا ہے جوان ہوندا ہے تے آپ دا قریب ہے کہ آپ تے حملہ ہو جائے آپ نوں شہید کر دتا جائے تے حضرت علی شیر خدا تے حضرت امیر حمزہ شیر مصطفیٰ انہاں دونوں نے جا کے دا کلا کما کیتا تے حضرت عبیدہ بن حارث بیمار نے زخم لگے نے تے دل وچ تڑپانے کہ سونیا شہید تے او ہوندا جڑا جنگ وچ لڑدے لڑدے شہید ہوئے پر سونیا مینوں شہادت نہیں ملی سبحان اللہ نام یا کو کتنے شہید نہ ہو جائے سبحان اللہ جنگ بدر کوئی پتہ نہیں اج ایک ادھا بندہ تو شہید ہو جائے کوئی گل نہیں روزے دی حالت وچ شہید ہو جائے اللہ ڈائریکٹ جنت عطا فرما دے گا بس کیا کرے سبحان اللہ رات تے سی سبحان اللہ کہنی اوکھی بڑی پکھے چلدے نے ٹھنڈا موسم ہے انہاں دے صحابہ دی شان سن جنہاں روزہ رکھیا کھجور دے نال روزہ کھولنا تے کھجور دا روزہ رکھنا تے پین دا پانی دا انتظام بھی کوئی نہیں تلواراں بھی کوئی نہیں سامنے ایک ہزار لشکر ہے تے 313 صحابہ بھوکے پیاسے روزہ رکھ کے جنگ لڑ کے دسیا کہ اسی محمد عربی دے غلام ہاں تے اے بھی محمد عربی دے غلام بیٹھے نے جڑے ٹھنڈیاں فضاواں وچ ڈب کر کے سبحان اللہ بھی نہیں کہہ سکدے نبی پاک سرکار سرور عالم صلی اللہ علیہ وسلم دا غلام حضرت عبیدہ بن حارث رضی اللہ تعالیٰ عنہ حضرات عرض کردے نے سونیا شہید ہوندے جڑا جنگ وچ لڑدے لڑدے شہید ہوئے پر آقا تہاڈی بارگاہ وچ کیڑی شے دی کمی ہے عرض کردے نے کرم دی نظر ہم پر
کیتیاں نا سرکار دی بارگاہ سرکار فرمایا اے عبیدہ تینوں مبارک ہوے شہید ہو ہوندا جڑا جنگ وچ قتل ہو جائے پر تینوں مبارک ہوے تیریاں عرضاں اللہ نے بھی سن لیاں اللہ دے محبوب نے بھی سن لیاں نے تیری جان ہوے ان سے نکلے اللہ تاں بھی تینوں شہادت دا ثواب عطا فرما دے حضرت عبداللہ بن حارث رضی اللہ تعالیٰ آپ کو شہادت دا ثواب ملیا گرامی قدر حضرات جی ساو کہتے ہیں 5 منٹ رہ گئے ذرا محبت نہ کر لو محبت سے کہیے ذرا سبحان اللہ انہوں نے شہزادیاں دی واری آ گئی حضرت معاذ تے حضرت محبت نبی پاک دے غلام عرض کردے یا رسول اللہ جنگ لڑنے تے آواز آندی اقدم حیزوم اقدم حیزوم سونے یہ حیزوم کیڑی شے سرکار فرمایا غلاموں پریشان نہ ہو یہ جبریل دے گھوڑے دا نام ہے حیزوم جبریل اج آپ تلوار لے کے میدان بدر وچ آ گیا سرکار توجہ کرو حضرت عبد الرحمن بن عوف آپ نے اونچی جگہ تے جا کے جنگ دا معائنہ کر رہے تھے ابو جہل تے ٹارگٹ کر رہے کہ میں ابو جہل کو قتل کرنا ہے کیونکہ جدو گورنر جدو قائد اور لیڈر پکڑے جائیں یا قتل ہو جائے نا پھر جنگ جتنا بڑا اوکھا ہوتا ہے تے حضرات ابو جہل دے گرد 40 فوجیاں دا پیر ہے یہ میں شیر پار کے تمہیں ساری گل سمجھانی ہے جو تسی ذوق نال بیٹھے ہوئے ہو حضرات 40 فوجیاں دا پیر ہے تے حضرت عبد الرحمن بن عوف اندازہ لا رہے ہیں یہ تک کیویں اپڑنا ہے آپ فرماتے ہیں میں گھوڑے تے بیٹھا میرے پیر نو ننے ننے ہاتھ لگے تے میں تھلے ویکھیا 2 بچے نے حضرت معاذ تے حضرت محمد رضی اللہ تعالی عرض کردے نے چاچا جان انہاں دسو ابو جہل کیڑا ہے سبحان اللہ انہاں وچوں ابو جہل کیڑا ہے آپ فرمان لگے پترو تسی کی کرنا کہنے لگے جی اساں انہوں قتل کر کے جانا ہے حضرات ذوالفقار تے بچے بول کے آنے لگے قسم کھائی ہے کہ مر جائیں کہ ہمارے ناری کو سنا ہے بڑے بڑے محلہ چ کوئی لوگ جے تاں بھی آ جاندے نے دنیا رونقاں چ گم ہوے تاں بھی چوک کے لے جاندے نے تے انہاں نے بھاویں فوج جنی مرضی لائی ہے تے کوئی ٹینشن والی گل نہیں اسرائیل دا راہ تے نہیں نہ ڈاک سکدا بابا سے کہہ دو سبحان اللہ رات ذوالفقار حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے جو بچیاں نوں میں انہاں دسیا او ابو جہل آپ فرماندے نے بچے بجلی وانگو دوڑ کے گئے بجلی وانگو دوڑ کے گئے جا کے بچیاں نے ابو جہل دے گھوڑے دے سامنے لٹاں تے وار کیتا ابو جہل زمین تے ڈگیا حضرت ذوالفقار وہی ابو جہل جڑا تکبر کر کے اندر سی بکریاں چران والے نال نہیں لینا حضرت ابو جہل دا پتر اکرمہ جڑا بعد چ فتح مکہ دے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا حضرات بول گئے نے ابا ویکھ لے اج بکریاں چران والے نے تھلے ڈا چھڑیا بکریاں چران والی تینوں تھلے ڈا حضرات اکرمہ نے حملہ کیتا شہزادہ معاذ دا بازو قلم ہویا تے وچوں ایک ناڑ جہدے نال بازو لٹکدا پیا تے جدوں جنگ لڑدے نے تو بازو بار بار اڑدا ہے تکلیف ہوندی ہے شہزادے نے پیر تھلے رکھیا بازو اس جھٹکا مار کے دھاگا بھی توڑ کے جدا کر دیتا ہر اس تکلیف نو دور کیتا جڑا نبی دے دین تو قربان کرن واسطے آ گیا حضرت ذوالفقار حضرت معاذ رضی اللہ تعالی بازو کٹ گیا تے مصطفی دی بارگاہ چاہے میرے آقا فرمایا کوئی گل نہیں جے کافرہ بازو کٹے تو بازو جوڑن والا مصطفی بھی تیرے کول ہے
नाल आबे दहन लाया बाजू वापस ठीक हो गया हजरत कतादा रज़ी अल्लाह तआला जंग करदे अख विच तीर लगा आना हथेली ते रख के मुस्तफा दी बारगाह अर्ज करदे सोहणिया ए मेरी अख निकल गई है अख ठीक फरमा दे हजरात आका ए नहीं आके मुल्ला जी जाओ मसीते वजू करो जाके गिटिया तो उत्ते सलवार करके तेरा अल्लाह अकबर नीत के अल्लाह को मंगो मैं दे नहीं सकदा हजरात मेरे आका फरमाया कोई गल नहीं जे अख निकल गई है अख अता करने वाला मुस्तफा भी कोल है हजरत मकार मेरे आका ने हजरत कतादा रज़ी अल्लाह तआला फरमाया ए कतादा जे अख लेनी आ तावी ठीक है जे जन्नत लेनी आ तावी ठीक है अर्ज करदे ने सोहणिया तुहाडे खजाने च केड़ी शै दी कमी है अख मैं मंगी है जन्नत तुसी अता कर छड़िया लगाया अख वापस रखी जोड़ी हजरत कतादा दी अख सही हो गई आप फरमाते मैं वडेरा हो गया ना दूजी अख चो मैनू नजर आना बंद हो गया पर वो अख जेड़ी मुस्तफा ने जोड़ी है वो जवाना नाल बहुत तगड़ी काम करन लग पई है तो हजरत कतादा रज़ी अल्लाह तआला मुस्तफा दी बारगाह च ही अर्ज कर दियांगे मेरे दुख कारी सब कहन तो फिर ही एडे भी पाबंद ना बनया करो तो ना पढ़ लिया करो आप ही दुख देने वाला नहीं कोई दुख देने वाला नहीं कोई ज़माने में शहीद होए इजाजत होवे तो 2 मिनट उत्ते लाके गल मुकम्मल कर सुभान अल्लाह बिना बर्दाश्त करो इंशाल्लाह बाद फिर रूटीन ते आ जावांगे अब सुभान अल्लाह 14 सहाबा इकराम मुस्तफा दे दीन तो कुर्बान होए ते 70 काफर कैदी बनाए गए ते जदों कैदी बना ले ना सरकार ने फरमाया उमर इन्हां दा की हाल है की करना चाहिए हजरत उमर जलाल वाले कहने लगे सोहणियो करना की है धोना ला दियो किस्सा ही मुकाओ इन्हां दी धोना पुट के परा मारो ते कहन लगे जेड़ा मेरा सका मामा पढ़िया ना वो मेरे हवाले करो मैं ओदी धोन लानी है इन्हां ने बड़े जुल्म कीते ने साडे विच मक्के च रहिंदे बड़े जुल्म कीते ने सोहणिया अज हत्थे चढ़े गाटे ला दियो सरकार फरमाया उमर तेरा मिजाज हजरत नूह अलैहिस्सलाम नाल मिलदा है आका जी ओ किवें फरमाया हजरत नूह अलैहिस्सलाम 950 साल तबलीग कीती ते जदों कौम ना मन्नी हाथ चुक के अल्लाह दी बारगाह च अर्ज कीती मौला 950 साल तेरे दीन दी तबलीग करदे रहे आई ना मेरी गल नहीं मन्नी मौला इन्हां नूं खरक कर दे ते तूफान नूह आ गया फरमाया उमर तेरा मिजाज हजरत नूह नाल जाके मिल जा सुभान अल्लाह नबी दा यार हजरत अबू बकर सिद्दीक सरकार फरमाया अबू बकर तेरा की ख्याल है अर्ज कीती सोहणिया इन्हां कोलों फिदिया लै लो ते जेड़े पैसे नहीं दे सकदे उन्हां नूं आखो साडे बच्चियां नूं तालीम दे देण साडे बच्चियां नूं पढ़ा दे जदों बच्चे पढ़ जाणगे असां उन्हां नूं आजाद कर देंगे सरकार फरमाया अबू बकर तेरा मिजाज बाबा जी हजरत इब्राहीम नाल जाके मिलदा है सुभान अल्लाह हजरत सरकार ने फरमाया इस गल ते डन हो गया जी फिदिया लैके छड़ दिता जाएगा हुण नबी पाक दे सके चचा जान हजरत अब्बास वो भी कैदी बने नहीं तो सरकार फरमाया चाचा जी लियाओ फिदिया ते हजरत अब्बास दा कहना कि भतीजे मैं तेरा चाचा हां